پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ امریکی انخلا اور افغانستان وچ طالبان دی شاندار فتح سن پوری دنیا کو بالعموم اور امریکہ بھارت کو بالخصوص حیران و پریشان کر دیتا ہے۔ امریکہ سن افغانستان وچ طالبان دی فتح تھی بعد خطے دے حوالے نال اپنی پالیسیاں وچ تبدیلی دے واضح اشارے دتے۔ ایشیا بحر الکاہل بنیادی طور اتے ہن امریکہ دا نواں مرکز ہو سی۔ آسٹریلیا، برطانیہ اور امریکہ دے بچکار آکس فوجی معاہدے دی تشکیل ایشیا پیسیفک وچ نویں کلیدی کھلاڑیاں کو اجاگر کر دی ہے۔ اس فوجی معاہدے سن مغربی بلاک کے اندر بظاہر اتحادیاں دے بچکار مچ بڑی تریڑاں پیدا کر دیتی ہیں۔ اس دفاعی معاہدے دی تشکیل افغانستان تھی امریکی انخلا دے ایک مہینے دے اندر ہوندی ہے، جس کا مقصد چین دے خلاف انڈو پیسیفک وچ امریکی اتحاد کو مضبوط و منظم کرنا مقصود ہے۔ آکس یعنی آسٹریلیا، برطانیہ اور امریکہ دی طرفوں تشکیل دیتے گئے سیکیورٹی معاہدے سن آسیان ملکاں وچ سخت تشویش دی لہر پیدا کر دیتی ہے۔ آکس کو انڈو پیسیفک خطے وچ ایک اور اہم اتحادی سمجھا جلتا ہے تاکہ چین اتے کڑی نظر رکھی جا سکے۔ انڈو پیسیفک خطے وچ آسٹریلیا اور برطانیہ دے نال امریکہ دی نویں سیکیورٹی شراکت داری ہندوستان واسطے شرمندگی دا باعث ہے۔ آکس دی تشکیل تھی محسوس ہوندا ہے کہ امریکہ دی قیادت وچ مغربی بلاک افغانستان وچ اپنے فوجی شکست تھی بعد انڈو پیسیفک دے علاقے وچ پانیاں اتے ڈھونگی نظر رکھنا چاہتا ہے۔ ماہرین اور چین دا آخنا ہے کہ آکس سے افریقی اتحاد دا کوئی مستقبل نہیں ہے اور یہ علاقائی استحکام کو شدید نقصان تھی دوچار کر سی۔